زمانے والو بت کا دا قبلہ بنانے کو علی آ گئے. علی سردار رسول پاک نبی نو اطلاع ملی اس تو پہلو 11 رجب جناب فاطمہ بنت اسد کعبہ دی دیوار دے کول آئے تے خالق کائنات نے جبرائیل نو جڑی گل کیتی او گل سنانا چاہنا. جبریل امین نو مخاطب ہو کے خالق دی آواز آئی ہے, غور سے سن لو میرا حکم نئے در کے لیے, غور سے سن لو میرا حکم اللہ جبریل نئے در کے لیے, غور سے سن لو میرا حکم نئے در کے لیے, غور سردار آئے پاک رسول خدا نے آ کے اپنے ویر نو ہاتھ تے چایا. پوری توجہ مینوں عطا فرمانی, شیر پڑھنا نہیں چاہتا بلکہ علی علیہ دے دلاں تے لکھنا چاہنا. اپنے ویر نو ہاتھ تے چا کے اللہ دے نبی دی آواز آ دیے, دیکھنا ہو کہ جوا میں بڑے اطمینان تے تسلی دے نال اپنی منزل تک پہنچنا چاہنا اور تانوں لے کے جانا چاہنا. اے محسوس ہو سی جویں معراج ہو رہی ہے فضائل علی دی. پوری توجہ نال حسین شیر پڑھنا چاہنا, کھل دے جاگے